الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین آمین۔ الہی معاف کر جرم و گناہ سرکار دا صدقہ، طفیل مکی مدنی عربی احمد مختار دا صدقہ، طفیل ابو بکر صاحب عمر ہوشیار دا صدقہ، عثمان جامع القرآن حیدر قرار دا صدقہ، طفیل پاک بی بی فاطمہ انوار دا صدقہ، الہی رحم فرما تو حسن دلدار دا صدقہ، علی اکبر علی اصغر شیر خار دا صدقہ، الہی بخش دے ساکوں حسین یار دا صدقہ، شہید کربلا قاسم مٹھے منٹھار دا صدقہ، تو پالی لاج بے قصدی محمد یار دا صدقہ، اللہم انظر الینا نظر الرحمت وفد علینا من برکاتک وفیوزات انوار اولیاء۔ کلمہ طیب سارے لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی حبیبہ سید المرسلین وعلی آلہ الطیبین واصحابہ الطاہرین، اما بعد یا من بدا جمالک من کل ما بدا بعد ہزار جان مقدس ترا فدا، ما امدحت محمدم بے مقالتی لیکن مدحت مقالتی بے محمد۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی، بسم اللہ الرحمن الرحیم، فلما بلغ معہ السعی قال یا بنی انی اری فی المنام انی اذبحک فانظر ماذا تری، قال یا ابت افعل ما تؤمر ستجدنی انشاء اللہ من الصابرین، ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما، صلی اللہ علیہ یا وسلم علیک یا حبیب اللہ، متاع بے بہا ہے درد و سوز و آرزو مندی، مقام بندگی دے کر نہ لوں شان خداوندی، متاع بے یہ فیضان نظر تھا یا مکتب کی کرامت تھی، یہ فیضان نظر تھا یا
کہ مکتب کی کرامت تھی، سکھائے کس نے اسماعیل کو آداب فرزندی، تیرے آزاد بندوں کی نہ یہ دنیا نہ وہ دنیا، یہاں جینے کی پابندی وہاں مرنے کی پابندی، متائے میری مشاطگی کی کیا ضرورت حسن معنی کو، کہ فطرت خود بخود کرتی ہے لالا کی ہنا بندی، کہ فطرت خود بخود کرتی ہے لالا کی ہنا بندی، متائے بے حمد باری تعالیٰ اللہ جل جلالہ ومن والہ، خالق مالک میرا رب، رب الارباب رب، حمد و پروردگار دی جائیں عید سعید دے دیئے سب کو توفیق بخشی ہے، آپا سارے حاضر ہوں ان دی بارگاہ، سارے مسلمان اج دے دی منہ اپنے رب دی حمد اچ مصروف ہیں، جائیں رب نے ساکوں پیدا کیتے، جائیں رب نے ساکوں رزق عطا کیتے، ان دا رزق کھاتے آئے بیٹھو، جائیں دی من پسند جو لباس پاتے آئے بیٹھو، رب دی حمد توفیق بخشی ہے، صاحبہ کو اپنے گھر ایک آگیوں سڈے تے ان دے گھر ایک ساڑی حاضری دا شرف عطا تھے، رب العالمین دی حمد بے شمار لا تعداد، وَإِن تَعُدُّوا نِعْمَتَ اللَّهِ لَا تُحْصُوهَا، اللہ دے نعمت کو شمار کرو کرتا سکتے نہیں، وہ پروردگار عالم دی حمد جیسا کو ایسا سونا نبی عطا کیتے، جائیں سونے نبی دی گالوے چسان گناہگاریں دی لاجے، جائیں نبی سا کو ٹوڑن سکھائے، باہن سکھائے، کھاون سکھائے، پیون سکھائے، رب دی بارگاہ دی حاضری دے آداب سکھائیں، او پاک نبی تے درود اور سلام اور ناتیہ کلمات اور عقیدت دے پھول، او بارگاہ دی وچ جڑی بارگاہ چ فرشتے بڑے ادب نال عالم دنیا دی مخلوق بلکہ خالق دے اوتے رحمتاں کرامتاں عزتاں سلامتیاں بھیجیں دے، او محبوب دی بارگاہ چ ادب نال احترام نال حسینوں میں ہے ان جلائے محمد، جبینوں میں چمکا ضیائے محمد، محمد کو بھولوں یہ ممکن نہیں ہے، اے مجھ کو یاد وفائے محمد، محمد کریم صلی اللہ علیہ وسلم دی پاک ذات تے درود و سلام تو بعد دعا ہے، اے عظیم دین، عید سعید دا دین، اے قربانی دا دین، حضور دی بارگاہ عرض کیتا گیا، پیارے حبیب صلی اللہ علیہ وسلم ملازیت یا رسول اللہ، میرے آقا قربانی کیا ہے؟ سرکار نے فرمایا ہاذا سنت ابیکم ابراہیم، میرے ڈاڈے ابراہیم دی سنت ہے، میرے رب میں کو فرمائے قل بل نتبع ملت ابراہیم حنیفا، میرے محبوب میں رب العالمین تے کو مبعوث فرمائے سارے نبیوں دا راہ باری راہنمائی، لیکن میں رب حکم دینا دین ابراہیم دی اشاعت کر، جڑا ابراہیم کعبہ بڑا کھڑا تے کعبے دی تعمیر دے بعد جیورے حاجی پرے کنو دور کنو تلبیہ پڑھ دے دن کے جی لذتم دیئے اللہ دا گھر دور ہے، ہون تا عمارتہ بڑھ گئن، پرے کنو دیکھتے لبیک اللہم لبیک لا شریک لک لبیک دے نعرے لین دن۔ پیارے نبی صلی اللہ علیہ وسلم فرمایا کہ حج جیڑا بندہ اللہ دی بارگاہ حاضر تھی تے میں محمد دی زیارت کرتے، احکام حج ادا چا کرے، بل گناہ دی توبہ چا کرے، والی وے سمجھے میں امہ دے پیٹی چو ہون جب سونے نبی فرمایا دولت ہے طاقت ہے تے اونی کیتا تا اون دے مردے دم تک خدا دی لعنت ہے، فرشتے دی لعنت ہے، بندے دی لعنت،
اللہ حج دی سعادت جنہیں مسلمانے کو نصیب کیتی ہے وال آگے قربانی دا دی اج یوم نہر ہے کل یوم عرفہ کل ناویں دا دی ہاں تے جمعہ دا دی ہاں آج قربانی دری ہے الحمدللہ سارے ہمسائے سارے دوست سارے بھیرا سارے سال دے بعد یہ قربانی دی عید دی انتظار کرنوں رزق کے حلال اتنوں گھدی قربانی جلے نماز ادا کرے سوں نماز دے بعد قربانی کرے سوں قربانی اپنے ہاتھ نال کرن زیادہ ثواب کوشش کرو تکبیراں سیکھو تو سا ہون پڑھو چاہ بسم اللہ اللہ اکبر کہیں جانور کو ذبح کرنا ہے تو بسم اللہ الرحمن الرحیم نہیں پڑھنا ان دی صفت رحمان دا ذکر نہیں کرنا نبی سے منع کی ان دی رحیم ہمار دی انوالے جلال دا اظہار ہے ان دی گردن تے چھری ہوں دے اللہ فرمے دے میں کو رحیم ہی نہ سڈو تے میں کو رحمان ہی نہ سڈو انوالے آکھو اللہ سب تو وڈا ہے بسم اللہ اللہ اکبر این دے اتے جانور ذبح کیتا ولی اگر جانور این دے اتے ذبح نہ کیتا گیا جانور حرام ہے قربانی نہ جائز ہے لہذا پڑھیا لکھیا بندہ حاجی صاحب مولانا صاحب حافظ صاحب او کتا دا بمدن قربانی دے جانور کو رات دا جانور کو چھوڑ دینے جت جت قدم لگے ویندہ ان دی برکت ہوں دی ہے کیونکہ اللہ دے نامے تھی گیا وال میں دی لیں دیانوں کو کلا دے پویں دیان مطلب ہے ہار پواتے نے دیان چاکے قربانی دا جانور باقے جانور ایک ممتاز ہے جو اللہ دے ناتے ذبح پیاتی دے بندہ اپنی جیبی چو خرچ کرتے اللہ دے دیتے ہوئے مالک اللہ دے ناتے قربان کرنے گوشت آپا کھم دوں تے راضی میرا رب تھی ادائے سنت ابراہیم ادائے مصطفیٰ بخاری شریف دی حدیث ہے سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہ فرمینن کہ سرکار دی خدمت بارز کی تم یا رسول اللہ اج دی دے دے کیڑی شے رب کو زیادہ پسند ہے حضور فرمایا صلی اللہ علیہ وسلم جرے ویلے جانور کو ذبح کریں نا تے جانور کو آدن بسم اللہ اللہ اکبر تے او دمبا ہوں دے او بکری ہوں دیئے او بھیڑ ہوں دیئے او مجھے دوئیں او اٹھے جرے حلال جانور مدت پوری کئی لوگ سنگ کٹیں دن میرے نزدیک انہاں دی قربانی نہ تھائی کیونکہ سنگ چوتھا حصہ شریعت آدھیے ترائے حصے ہے پیا چوتھا حصہ کٹیت گئے تو کوئی حرج نہیں تریجا حصہ کٹ لیتے ہوئے جانور چاہے بے وہ جانور رہ جائے جرے منڈھوں نہ دے اے دولتی لوگ وپاری لوگ منڈھوں نہ دے سنگ کٹ گندن تخلیق دے ویچ اللہ دی تخلیق ہے ایک ٹائم موگا جائے وہ تا اللہ ایمیں جڑے لوگ جانور کو دیکھ دیں ناند شریعت آدھی ہے ان دی مدت پوری ہوئے 2 سال دا ہوئے 5 سال دا اٹھ ان کو ایک ڈیارہ کام نہ ہوئے ناند سٹے نہ سٹے 2 سال دا ماجھا مال ہوئے ہمیں گاوا مال 2 سال پورا ہوئے کئی آدھے نے پکا کھیرا ہے لوگ کے تجربے ہونے تجربہ اپنی جاتے لیکن شریعت محمدی صلی اللہ علیہ وسلم فرمینن جانور دی مدت پوری ہوئے اگر ایک دی کام میں ای واسطے لوگ قربان رہن قربانی نہ جائز کرن کیتے ویچ رہن ان دی قربانی تھی ویسے لیکن اگلے دھوکھا کیتا لہٰذا اپنے گھرے چ جانور پالو اندہ زیادہ ثواب ہے لوگو آپ تکبیر دیو سکھو تکبیر دیوان بسم اللہ اللہ اکبر وال جانور کو گھن ونجو کھوا پلاتے جانور کو کھوا پلاتے گھن ونجو ان کو ٹھڈا کرو ان دے سامنے بے جانور کو ذبح نہ کرو ذرا اوڈھارے ان کو جڑے لیٹو سمو قبلے دی ان دا رخ کرتے ان دے کیچی ایک بندہ پکڑے باقی جکڑ گنو تیز دار آلہ ہوئے جن نال پڑھو پہلے دعا مانگے دعا دی کوئی ممانت کہنی اللہ میرے قربانی قبول فرما اللہ کریم میں ابے دی طرف رکھتا پیا اپنی رکھ گی دیس حضور دی رکھ گی دیس والا اپنی ابے اماں دی توفیق ہے تا اپنی کل ہی رکھی ہے سارے کنبے کو ثواب تھی سے تے اینا تھی سے جو آج میں ابے دی رکھ دے وہاں کل میں ڈاڑے دی رکھ دے وہاں پرسو پوتر دی رکھ دے وہاں گھر دے کنبے دے سر براہ تے قربانی واجب ہے اصول سکھ دے ونجو جے کنا توفیق دے وے وہ نفلی قربانی تھی سے پورے جانور کو دے وے بس میں مختصر ابراہیم علیہ السلام دا چھوٹا جا واقعہ جو قربانی دے ویلے حضرت ابراہیم نے منظر پیش کیتا اپنے رب دی بارگاہ جڑے ویلے آگے
ابراہیم علیہ السلام کو سٹیا گیا. یہ فرق ہے صرف. ابراہیم خود نہ بھائے تو بیماری بلکہ انہیں کو سٹیا گیا. او اللہ دا حکم نہ ہا بلکہ اندے وچ نمرود دی کارکردگی اندی پارٹی دی ابراہیم علیہ السلام سارے پتے کو توڑیں سارے خدا میں نال زیادتی کیتی نے لہذا انہیں ایک منچنی کے پاتے بھا علاو گرم کیتوں نے انہیں بھی تو کئی ایجے لوگ ہن جڑے بھا بالانے لے ہن تے او مولانا روم فرمے دے ایک بلبل ہئی او اپنے قطرے پانی دے چاہتے ابراہیم علیہ او کیا بھی سما سکتی ہے جتھا علاو ہوئے سہیں جتھا بٹھی بٹھے قانونا پوری دنیا دے کچھا کچھا کرتے ابراہیم علیہ السلام بل نیڑے وانتا رہ سکتا. ابراہیم علیہ السلام کو بھائی سچوں نے ابراہیم خود نہ گیا بھائی خودکشی نہ کی تھی بلکہ ابراہیم علیہ السلام کو ستیا گیا. جلے ستیا گیا وہ لوگ ہن جڑے ابراہیم کو بھائی ستنا لے ہن بلبل ہے جڑا ایک پرندہ ہا جڑا پرندہ ونجتے وہ بھا کو مسمے دا کہیں کو آکھیا مولانا روم فرمینن جو کہیں کو آکھیا گالی ایک قطرہ پانی دا چاویندی وہ پانی دے قطرے نال کیا بھا مسم سی وہ آکھے قیامت جلے قائم تھی سے رب پچھ سے خلیل دی دشمنیت کتنے لوگ ہن تے ان دی محبت کرنے واسطے کیڑے ہن محبت کرنے والی جو تو شامل تھی بے ابراہیم علیہ السلام یوم نہر داوی والے دی حضرت ابراہیم جڑے ویلے دوترا روایتن ہے کہ حضرت ابراہیم علیہ السلام دا بیٹا فلما بلغا ما حسایا بجن والا تھیا معصوم ہا. یہ روایت بخاری دی پڑھی ہے میں اندے چ لکھے نے کہ آپ جلے بالغ تھی گئے ابراہیم علیہ السلام پہلی قربانی کی تھی 100 بیا 100 رات دا خواب دیکھیں ابراہیم میں رب دے نا تے قربانی کر جڑی شاید ایک پیاری ہے آپ قربانی کی تھی والخواب امدہ رہ گیا حتیٰ کہ آپ دا ایک بیٹا ہا جندنا اسماعیل علیہ السلام ہا. آپ آگے بی بی حاجرہ کو چھونے مکہ مکرمہ وچ ایہو انا والا بیتی ودے للناس للذی ببکۃ مبارکوں وہدی للعالمین پہلا گھر فرشتے بڑھایا پہلا گھر آدم علیہ السلام حج پڑھیا ایہو بیت اللہ اول بیت اللہ ہے اول بیت اللہ بیت المقدس نہیں او بنی اسرائیل دا قبلہ سرکار دی طرف منہ کیتے تحویل قبلہ جڑے ویلے حضور ہوں کنو منہ پھیر کیتے ہن او سارا قبلہ نہیں مقدس ہے اوڈے منہ کرتے سے نماز نہیں سے پڑھ سکتے نماز اساں قبلے دی طرف کریں رکنے اہم رکنے کہ نمازی پہلے آنکھ منہ طرف قبلے شریف دے کیوں کہ قبلہ ہی ہو جا معظم ہے اللہ دا گھر ہے تے بنایا کو فرشتے ہیں خدا دے حکم نال تے پہلا زمین دے اوتے ایہو گھر بنیے بیت اللہ دا ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین. پہلا گھر زمین پہ اللہ دا گھر ہے جڑا بیت اللہ شریف بنے وال حج کرن دا حکم ملے حج دے احکامات اپنے 3 فرض ہیں حج دے ایک نیت حج دی بڑا گنو حج دا معنی ارادہ ہے جلے ارادہ بڑا گنو میقات کنو احرام بدھو تے بل 8 دے کنو چلو 9 دا دی عرفات وچ ٹھہرو مزدلفہ چاہتے دو نمازہ کٹھیاں پڑھو عرفات ظہر اثر کٹھے پڑھو مزدلفہ مغربی شاہ کٹھے پڑھو اہن احکام حج دے وال ہوں دے بعد جلے طواف زیارت کرو کئی طواف زیارت نہیں کرے دے شریع مسئلہ دے سنا بیٹھا جائیں طواف زیارت نہیں کی تھی ان دی بیوی ان دے ہوتے حلال کہہ گئی دا نکاح نہ رہ گیا شریع طور پہ یعنی مطلب احرامی بدھے وقوف عرفات ہی کرے وال بیت اللہ شریف دا طواف ہی کرے اے حج دے فرض ہیں اگوین واجبات وال او واجبات ہے جو قربانی کرے واجبات ہیں جو صفا مروہ دوڑے واجبات ہیں جو ترائے دہاڑے وانتے ککریاں مرے نہ رہے اے واجبات کیوں والن سنتا سنت دے بعد والے مستحب اللہ سب کو توفیق دے وے. ہن حضرت ابراہیم علیہ السلام جڑی قربانی کی اپنے پتر کو گھنتے تیار کرتے گھن گیا تیار کرتے میراد مقام دے ہوتے کوئی دیکھنا والا کہنا ہن اپنے بال کو ویندے آ دے ابا میں رات دا نیندر چ ڈٹھم انی اذبحو کا بے شک میں تے کو ذبح پیا کرے نا ول فانظر ماذا ترا جو کچھ ڈٹھے وے او دے گنو کیا ہا
فلما بلغ معه السعي جڑے ویلے حضرت اسماعیل بھجن جوگا تھیا جلے ٹرن جوگا تھیا جڑے ویلے چلن جوگا تھیا آپ نے ہاتھ پکڑیا ان کی تیاری اما کرئی سرما پوایا دعوت تے پہ وینو پہلے شیطان حضرت اسماعیل علیہ السلام کنے آ گیا نہیں کیرے پہ ویندو ابا دعوت تے کیتی ویندے وہ کہ کہنا صحیح کہنا تو کو رب تے نا تے قربان کرن پہ ویندے وہ کہ پہلے ہے تا گال کہنا تاریخ چھے کہنا پیو پوتر کو ذبح کرے وہ کہ اللہ دا حکم ہے اسماعیل علیہ السلام فرمایا میرے رب دا حکم ہے کلی جانے 1000 جان ہو تیرے نام پہ کروں میں جان فدا یہ تا کلی جانے میں کو اگر 100 اسماعیل دی جان ہوئے میں رب دے راتے اون جاتے آپ نے کو وٹا مارے اج تے نشان ہے کہ کو وٹا مارو ایک پتھر ہے جے کو حج دے موقع اٹھنا پوندے ادا پیاریں دی ادا کرنی پوندی والے ابراہیم علیہ السلام کنے آگے شیطان بڑا مکار ہے پوتر تیرے کو ذبح کرنے نہ پہ نے کہ دعوت تے ویندے پن وہ کہ مثال اج تی سونی نہیں سے جو پوتر کو پیو ذبح کرے ای نہیں تھی سکدا انہیں کہ اللہ دا حکم ہے بی بی ہاجرہ نے فرمایا وہ شیطان تا نہیں بھی نامرادہ پیو پوتر کو ذبح کرے رب دے ناتے تے تو رکاوٹ پاونا ہی آپ ہی وٹا مریو وہ پتھر دا نشان اج تے ہوئے پتھرے کو انہیں جاتے اوے مرے دن پتھر جی میں اللہ پاک دا حکم تھیا اللہ دے پاک وہ پاک بی بی نے پتھر ماریا اسماعیل علیہ السلام آخری ابراہیم علیہ السلام کو آکھے نے جو سی خواب ہی میں ہم دے رہے وندن تے ہی میں ٹل دے رہے وندن آپ نے فرمایا تو شیطان تا نہیں بھی میں اپنے پتر کو اپنے رب دی راہ تے ذبح کرنا انی اذبحو کا فانظر ماذا ترى بل کیا اسماعیل جواب دیتا رائے گال ہی علماء لکھے اے والد صاحب ایک سے اپنے اکھی تے پٹی بدو توڑی محبت میرے پینگی والی شکل سے کھیر پی منا علامہ بولانے مطلب پد پدرا محبت پدری تے پسری آپت چرال ونجے پیو پوتر دی محبت تے رب دی بارگاہ قربانی نہ تھی وے اپنی آنکھ تے پٹی بد گئے بھی میرے آنکھ تے پٹی ہوئے بیا تیز زال چھری ہوئے تے وال میری بی روایت ہے کہ اسماعیل علیہ السلام کیا ابا سائیں میری اماں میں کو ڈاڑھا ڈوکھا پالے تے وال ڈاڑھا میرے نازنے اگر میں اللہ دے ناتے زبائی تھی ونجا تو میرا یہ کمیس میری اماں کو نشانی ونجا سکھائے کس نے اسماعیل کو آداب فرزندی ابراہیم سے کیا کھڑے آدن اسماعیل علیہ السلام کیا پہ آدن اسماعیل علیہ السلام جڑے ویلے قرآن فرمے دے قرآن قیامت تک یہ قرآن پڑھی فلما السلامات اللہ للجبی حضرت ابراہیم نے انہیں کو آئے متھے دے بھار لٹایا الٹا لٹایا لٹا تے آپ نے چھری پکڑی تے اون مینا دے مقام تے جتھا آج قربانی کرے دے پن کال حج او مقام دے ہوتے حضرت سیدنا ابراہیم علیہ السلام اپنے پتر دی گردن تے چھری رکھتے ہون کے جھا پترے تے کے جھا پیو خواب دے وچ اللہ دے راہ تے ابراہیم علیہ السلام پٹی بدی بیٹھن تے جے تئیں اللہ سے حکم کریں دے چھری میرے اسماعیل دا وال نہیں نگاونا چھریا دے یا مرنی جلیل میں کو جلیلہ آدن ایکو کچھ نہیں آکھنا تے خلیلہ دے ذبح کرنا ہے آپ بسم اللہ اللہ اکبر کرتے پتر دی گردن تے چھری رکھیے نے ڈا یہ ڈاواں دیہاڑا نہر دا دیہا قربانی دا دیہا گردن دے اوتے چھری رکھیے نے تے بسم اللہ اللہ اکبر فرشتے جھاگ تے دیکھا پہ گئے مولا تیرا بندہ ابراہیم کیا کر لکھا ہے ابراہیم کیا قد صدق تر رویا سچ کر لکھا ہے اس خاص نادا الہو ایا ابراہیم ابراہیم خواب سچا ایک واری دو واری چوری نہیں چلی تیجے واری آپ نے بسم اللہ اللہ اکبر جو کیتے خون دے فوارے ہن پٹی جو کھولیے نے اسماعیل علیہ السلام موجود کھڑن دمبا ایک روایت بکری ذبح تھائی پیے آپ نے کیا تھی گے حکم میں وفدیناہ بذبح عظیم
بڑی قربانی کی ابراہیم بڑی قربانی کی میں رب جو خواب تو ڈٹھی سچ کر رکھائی وسلام علی ابراہیم وترکنا علیہ فی الاخرین قیامت تک میں تیری یاد نہ مناواں تو میں کو رب نہ آکھی ابراہیم وہ قربانی کی ہے صحابہ پوچھے حضور نے فرمایا ھذا سنت ابیکم ابراہیم اجوہا سنت اللہ تعالی این سنت عمل کرن واسطے جانور ذبح کرے سوں توفیق عطا فرماوے آمین واخر دعوانا ان الحمدللہ رب العالمین